معزز سامعین، السلام علیکم۔ اس سٹیج تے بے شمار حاضریاں ساڈیاں، بہت بڑے رش چ وی پڑھیا ہے، بہت بڑے مجمعے وی رہے، مگر ہک چیز دی اج بہت بڑی خوشی ہوئی ہے۔ گو مجمع مختصر ہے، مگر بہت اچھے انداز نال سندے پئے ہو۔ جناب دی بڑی مہربانی۔ دوستو، کوئی ایسا برا وقت آ گیا جی، خوشیاں وی اساں لوکاں کولوں شرما کے گزر ویندیاں جی۔ ملک دہشت گردی، افراتفری دا دور۔ بہت بڑے جگرے والے لوک ہوندے ہن جیہڑے ایسیاں محفلاں دا اہتمام کردے ہن۔ وت انہاں لوکاں دے بہت بڑے احسان ہوندے ہن۔ بزرگ شاعر استاد الشعراء جناب رائے تصور صاحب بہت دور توں تشریف لایا ہے۔ بھٹی صاحب، کالوانہ صاحب، تمام حضرات اپنا قیمتی وقت چھوڑ کے، ویہلا وی بندہ ہووے جی، گھر اوہنوں پولیس کوئی نہیں پھدی پئی جی۔ نہ ٹکر لبھے تے منجی تے لبھ ہی پوندی ہے۔ تے تساں لوکاں دیاں محبتاں لایاں دیاں جی۔ اس توں ہٹ کے تسی لوک بیٹھے ہو، تسی اہل دل لوک ہو، تہاڈا بہت بڑا احسان ہے۔ رات دے نیندرے جگراتے اپنے ضروری کم چھوڑ کے، اللہ پاک جناب نوں اپنی حفظ و امان چ رکھے۔ جناب دے ممنون ہاں۔ میں مظل بھائی نوں پچھلے 1-2 سال چ مشورہ دتا ہے، کالوانہ صاحب، پر لوک نہیں توجہ کردے۔ چلو، توں ساڈا پیارا ہے۔ ایہدی ذات نال کسے شاعر نوں کوئی لالچ یا غرض غایت نہیں ہوندی جی۔ ایہہ آہدا ہے اور جتنے وی حضرات ہن، اوہ شفقت مہربانی کردے ہن۔ پر لوک سندے نہیں، تے توں مہربانی کر۔ مگر ایسی مجبوری ہے جی، بھئی چلو اس سلسلے میں چالو کر بیٹھا، جس حالات نال کوئی وی نہ سنے تے تسی آؤ۔ اج ایہہ مختصر جیہا مجمع ویکھ کے پہلے تھوڑی جیہی پریشانی بنی ہے۔ بس اسی لوک مجمعے اچ پڑھن والے لوک ہاں جی، بھئی کے ہے کے نہیں۔ بہرحال سنیا ہے تو خوشی ہوئی ہے، بہت شوق ذوق نال سندے پئے ہو۔ اللہ تبارک و تعالیٰ جناب دا ایہہ ذوق شوق زندہ رکھے۔ علی دے لال دی محنت توں باکردار تاں بنیا ایں۔ کیا بات! میں اس سرزمین دا فرزند ہاں، تہاڈا بھائی ہاں، عزیز ہاں۔ کوئی اتھے اپنا فن یا کوئی چالاکی یا اپنی مہارت دا کوئی نہیں ایسا تجربہ کرنا۔ چلو تسی بھائی ہو، تہاڈا حکم آ گیا ڈیوٹی۔ علی دے لال دی محنت توں باکردار تاں بنیا ایں۔ بھارے چائے بھار کربل وچ خدا دا بھار تاں بنیا ایں۔ علی دے لال دی محنت توں باکردار تاں بنیا ایں۔ بھارے چائے بھار کربل وچ خدا دا بھار تاں بنیا ایں۔ کرینا ایں مان پردیاں تے، تیرا خرچہ جو نہیں ہویا، علی دی دھی لٹائے پردے توں پردے دار تاں بنیا ایں۔ جی میں تابعدار جی، بڑی مہربانی۔ علی دے لال دی محنت توں باکردار تاں بنیا ایں۔ بھارے چائے بھار کربل وچ خدا دا بھار تاں بنیا ایں۔ او کرینا ایں مان پردیاں تے، تیرا خرچہ جو نہیں ہویا، علی دی دھی لٹائے پردے توں پردے دار تاں بنیا ایں۔ تے لگ ویندن گھر لجپالیاں تے، ایڈا کہیں اچ حوصلہ دم نہیں۔ لگ ویندن گھر لجپالیاں تے، ایڈا کہیں اچ حوصلہ دم نہیں۔ 40 سال نہ رکنی رت اکھیاں چوں، مویاں قبروں ویندے خم نہیں۔ او مشتاق پیاسیاں گسنا پوندا اے، سوکھے لبھدے نت زم زم نہیں۔ اچے کڈھنے نام زمانے تے، ایڈا ہی سوکھا کم نہیں۔ جی میں تابعدار جناب، بڑی مہربانی جناب محترم الحاج رائے محمد حیات بھٹی صاحب دا حکم۔ بل لگ ویندن گھر لجپالیاں تے، ایڈا کہیں اچ حوصلہ دم نہیں۔ 40 سال نہ رکنی رت اکھیاں چوں، مویاں قمروں ویندے خم نہیں۔ او مشتاق پیاسیاں کسنا پوندا اے، سوکھے لبھدے نت زم زم نہیں۔ اچے کڈھنے نام زمانے تے، ایڈا ای سوکھا کم نہیں۔ بڑی مہربانی میرے پیارے بھائی جناب محترم نصرت عباس خان بلوچ صاحب، رئیس صاحب محمد علی والا، جناب محترم ملک افتخار صوبی صاحب نے۔ توجہ بھائی، پچھاں ہٹن دی کر میری زندگی نوں، پیا موت دا ٹوپا وگدا ای۔ پچھاں ہٹن دی کر میری زندگی نوں، پیا موت دا ٹوپا وگدا ای۔ او کد ساہ دی ہجر دا کلر ڈھیندا اے، کوئی مار جے چوپا وگدا ای۔ تے زدہ سٹ مشتاق تے آون کر، او پیا پیار تے دھوپا وگدا ای۔ تیرے دس پیاں پتہ نہیں بچ پوساں، جیویں مار تروپا وگدا ای۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ جناب محترم خان صاحب، بڑی مہربانی جناب سردار نصرت عباس خان بلوچ صاحب۔ تے تروپا، او آہنا تیرے دس پیاں پتہ نہیں بچ پوساں، جیویں مار تروپا وگدا ای۔ تے اسے دا اگوں ولدا، بڑی مہربانی جناب۔ بھائی تروپا سجناں سنگت نوں بھرن کجا، پراں سٹ سوئی دھاگے چھوڑے۔ تروپا سجناں سنگت نوں بھرن کجا، پراں سٹ سوئی دھاگے چھوڑے۔ لا میریاں اکھیاں چ مردیاں تائیں مشتاق ڈہاکے چھوڑے۔ تے اساں ناں سجناں دے لائے لائے کے، او گھت جبھ تے لاگے چھوڑے۔ ساتھے سجناں ظلم دے ہل واہ کے، اتوں مار سہاگے چھوڑے۔ بڑی مہربانی جناب محترم، جناب ملک افتخار صوبی صاحب، بہت شکریہ جناب ملک صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اللہ پاک جی، جناب محترم میاں امیر عبداللہ ٹڈی صاحب، بڑی مہربانی جناب، اللہ پاک جناب نوں اپنی حفظ و امان وچ رکھے۔ بڑی مہربانی سر، بہت شکریہ جناب۔ میرے پیارے بھائی عاشق راہی صاحب جی، رکھو تشریف، بڑی مہربانی جناب، بڑی مہربانی، بڑی مہربانی۔ تے بیلیو، ہتھ جیندے ہیٹھ وی پھس ونجے، او اج کل دالا ہوندا اے۔ ہتھ جیندے ہیٹھ وی پھس ونجے، او اج کل دالا ہوندا اے۔ او وعدے کر کے ای چھوڑ سلام وینا، تیرا وعدہ ای آلا ہوندا اے۔ تے تینوں بھل لگی ہوئی اے ناں ناں دا، او تیرا ولدا کالا ہوندا اے۔ جیہڑا کوئی مشتاق غریب ہووے، جج نال سبالا ہوندا اے۔